اللہ میری توبہ اے۔ آہ چھوہر کنہاں دی ستی پئی؟ اللہ میری توبہ۔ اوئے حال اوئے، آ تاں اقصیٰ دی چھوہر اے تے آئے موئی پئی۔ اوئے حال اوئے اوکو، اوئے حال اوئے اوکو، حال اوئے اوکو، اوئے حال اوئے اوکو، اوئے حال اوئے۔ پتہ نہیں چاچا ملنگی، میں تاں ہن آیا۔ اوئے، کی حال اے، کی پئی ہوئی اے؟ جا کے ویکھاں تاں سہی۔ ہائے، شالا خیر ہووے تے کون روندے ودے نیں؟ میں جا کے ویکھاں تاں سہی۔ بھئی تے حال حال کی تے ہمیں لوک سارا اکٹھا ہویا کھڑا۔ میں تے دسیا، میں ایدوں ہی نکلیا باہروں ہن۔ تے توں ویکھی کیویں؟ میں اس ٹاہلی کول آیا نا تے میں دھیانیا میں کہ چھوہر کوئی ستی پئی۔ ہاں۔ جو میں کول آ کے ویکھی، میں سجان لئی کتھے آندیاں۔ میں نک تے ہتھ رکھیا، ساہ کوئی نہ۔ ہاں۔ ایتھے ہتھ رکھیا، ایں ہتھ رکھیا۔ ہن چاچا ملنگی، ایہہ گل دس، ایہدی دشمنی تاں کسے نال ہے کوئی نہ، اس بچی نوں کائے ماریا؟ ایہدے لائس نے ماریا میری دھی نوں۔ اس ماریا؟ اس ماریا۔ اوئے اللہ معاف کرے۔ کڈھی اے میں جیہڑی نوں چپیڑ ماری سی، ہائے اللہ میری دھی۔ اوئے بے غیرتا، صحیح دس چا۔ اک منٹ، اک منٹ، میری گل سنو نا۔ چپ کرے نا۔ ایدوں جو میں نکلیا۔ ہاں۔ یار میں مارنی ہوندی تے میں تھانوں دسنا مڑ۔ اک منٹ ٹھہرے نا۔ کملا گل کرے تے سیاݨا کیا، میں اگر مارنی ہوندی تے میں اگر اس بچی نوں توں ہی ماریا اے نا، تے ویکھیں بھئی تیرے نال اسی تھیں والے کریندے کی آں۔ ہتھ پچھاں کرو۔ میں تینوں آہندا پیا بھئی میں تھانوں دسیا اے، حال حال بوبو میں گھتی اے، تاں بھج کے آئے ہو۔ تیرا کی خیال اے، حال بوبو گھتن نال توں بچ جاسیں؟ او تیرا کی خیال اے بھئی جیہڑا مارے او حال حال گھتیندا اے؟ ویکھ لینے آں، تیرے نال اسی مک لینے آں۔ توں ہی ماریا میری دھی نوں، توں ہی ماریا میری دھی نوں، توں ہی ماریا۔ حد نہیں ہوئی کھلوتی یار۔ اوئے حد صحیح ہوئی کھلوتی۔ او خون بھریندی پئی۔ کمال کریندی ہوئی یار۔ بھائی واجد، کوئی چنگی گل تاں کوئی نہیں۔ کوئی وصلاں دے کن ماہیا، تیتھے ہن نہیں وسنا، بھاویں سونے دا بن ماہیا۔ بڑے ماہیے شاہیے آندا کھلوتا، خیر۔ توں مینوں ایہہ دس، او ٹائم ویکھ لا، لنگھن ٹپن والے ویہندے نیں میرے منہ ولوں۔ بڑی ٹائم نال آ گئی گھر۔ تے خیر اے، پیار محبت کرنا کوئی سوکھی گل اے، ہیں؟ پیار محبت تاں تیری گل ٹھیک اے، لیکن ایہہ ہے بھئی پیار محبت اے جس لے سائیں لپ لیندے۔ ہاں۔ او مڑ بنیندے انج ہن نا بھئی پتہ نہیں لگدا کدوں چاٹ آئی اے تے کدے جاندی پئی اے۔ تے صحیح اے، بس گانا ہی تاں صحیح بنیا اے، رل تاں گئے آں پر چس بڑی آئی اے۔ چس بڑی آئی اے۔ چلو خیر اے، پیار محبت تے سارا کجھ ہوندا رہ ویندا۔ تے تیرے اتھے ڈونگا کوئی نہیں پنجیری والا؟ آہدی نہیں پئی میں پنجیری بنیندی پئی۔ کی کراں، بلی سٹ چھوڑی اے۔ او اتے میں بھر کے رکھیا ہی، او پھٹی جئی تے بلی سٹ گئی، سارا خراب کر چھوڑے۔ تھوڑے جیہے بچے پئے، میں آکھیا ہن لائی جاواں تے اس وت سناونی اے، سارا آپ کھا گئی اسے، یہ وہ۔ ہن کی ہویا ای؟ سچ گل بنی ہوئی اے۔ ہاں۔ لٹ کتے دا نہ مارے ہویا صحیح اوڑ۔ ہاں۔ حرام نہ ہووے تاں مکروہ ضرور ہوندا اے۔ مینوں دس۔ اچھا، ہن میں لٹ کتا؟ اوئے نہیں، توں گل ہور سمجھدی پئی ایں۔ بھئی او جو ڈبے چ پائی لیاویں ہا۔ اچھا۔ چلو ہیٹھلی مٹی والی جگہ توں نہ چایا، اتوں اتوں چا لیا، پتہ ای میں بیلیاں دے وچ جا کے دسنا بھئی میری جیہڑی معشوق اے، پنجیری لے آندی آ۔ اچھا، تے ہن کیہڑا میں تاں کیتا ہویا ناشتہ ہی کنجر کوئی نہیں۔ ہن انہاں کیہڑے کیمرے لائے ہوئے نیں، اتھے جا تے دسی جا بھئی او لیندی تے میں پھکل گیا۔ او بڑے بیاتے نوں نا میری ہنڈوواں دے وچ وی چیک کرنا بھئی خوشبو کائی نہیں، دانا کوئی نہیں پنجیری دا۔ خیر، روٹی کھا لویں تے دنداں چ پس ویسی، انہاں نوں کی پتہ پنجیری اے کہ روٹی اے۔ اج کل جناب بالکل دیہاڑی دیہاڑی نال نکھردے ہوندے ہو، خیر اے؟ کی کریے ہن، لعنت پوجا چ آ گئے آں۔ ہیں؟ اس وجہ توں لعنت پوجا چ آ گئے آں۔ گانا نواں سنیا جیہڑا آیا اے، اسی وی کسے دی پسند ہاسے؟ ہاں، دو تن بول سنے نا۔ کیا بات ہے یار، اس دی۔ ہلے تے بازار نہ ہی جاونا؟ جاونا موں یار۔ کس ویلے جانا نے؟ میں جاساں میں گھنٹے دو تن۔ اچھا، انجے وی چوک دے وچ جیہڑی وارث کوڑے دی دکان ہے، جتھے بندے نے او برگر شرگر۔ ہاں۔ اوتھے میں بیٹھا ساں۔ ہاں۔ اتھے ہی آ جاوے، ہک تے تہانوں دوپہری روٹی کھوائیساں۔ جے دل کیتا ہوئے تے برگر جے کھا لوے۔ روٹی واسطے تاں دل کوئی نہیں، اج ہک سوٹ لے کے دے۔ سوٹ تاں میں تینوں آکھوں ہاں۔ کیڈا سیاݨا ہے، وڈا ہتھ مارے ای، ہک برگر کھوا کے سوٹ مٹھور لئی۔ آندی نوں بھئی تیرے چ میری جان ہے۔ پر میرے نال سوٹ پیارا؟ نہیں، سوٹ تاں کوئی نہیں پیارا۔ میں تاں سنیا اگلے دن پنج چھ سوٹ تاں لین اپنے۔ ہاں، تے توں میرے کن لے آندو نا۔ ہیں؟ مڑ اے مڑ واری لا لے۔ ہاں، تے صحیح ہے، تے توں مینوں لے کے دے، مرد دا حق زیادہ بندا ہے۔ تے مڑ اے گل نہ کیتی کر بھئی میرے تیرے جان ہے۔ کیونکہ اپنے ڈھڈ تے ہتھ مارے نا۔ اچھا، چلو، میں تاں جانے پرانے شرانے ودا رہساں۔ جیہڑے چار پنج کٹھے سوٹ لئے نی، یاد ہے نی؟ چٹا ہی لیا یا برانڈ دے سوٹ۔ بڑی واری لائی۔ پر اوہ ویکھیں، آندا تے نہیں؟ نہیں، کوئی نہیں آندا پیا۔ ہن جائے، اگاں پا جائے، اتھے مکئی آل چلدے آں۔ چل بس۔ چپڑ کھانے آں۔ ٹر، ہاں؟ چپڑ کھاونے۔ آ جا۔ چل۔ ہر وقت کیوں باہر نسدی رہنی اے؟ کوئی وقت ہے وے بچیاں نوں باہر نکلان دا؟ تینوں کوئی پھڑ کے لے جائے گا، فیر میرا کی بنسی؟ نالے اپنے حال کی بنایا اے، منہ دھو، نال وال وی خراب کیتے ہوئے نیں، منہ ویکھ انج جیویں، اپنے پیراں دی حالت ویکھ۔ تے روٹی کوئی نہیں کھاونی؟ چل اچھا ہے، روٹی کھا میرے نال، میرا پتر۔ صبح دی توں روٹی کوئی نہیں کھادی ہوئی، پتہ نہیں کتھے کتھے گھومدی پھردی رہنی اے۔ بسم اللہ، اللہ کھا۔ اپے ماما نوں آیا تھا۔ کی ہر وقت ماہ نور، ماہ نور، ماہ نور کردی رہنی اے؟ کدی گھر وی بہہ جایا کر۔ تینوں کوئی نہیں سمجھ آیا کہ میری ماں کی کہندی اے مینوں؟ چپ کر کے روٹی کھا پہلے، فیر کدھرے ہور جاویں۔ ماما نوں آیا تھا۔ کی توں ہر وقت ماہ نور، ماہ نور کردی اے؟ روٹی کھا لے، اللہ دا واسطہ ای، فیر چلی جاویں، تینوں نہیں روکدی۔ مینوں پتہ اے توں ادھر ہی رہنا اے ہن۔ دن رات اتھے ہی رہنی، بس جدوں سونا ہوئے تے ارے ماں آلا آ گیا، مینوں اگے پچھوں تے ہی رہیا۔ کتھے گئی ہاں؟ چاچا، میں سیلی در گئی آں۔ میرا دل تاں آہی انہاں کماں توں کھلو رہے ہاں، پر کھلو توں کوئی نوں۔ چاچا، کیہڑیاں کماں نوں؟ ہن بندہ کسے دے گھر لگا جاندا ہے تے کی او غلط کرن جاندا ہے؟ میں بڑیاں تیریاں سندا رہنا تے میں آہنا بھئی اے غلط کم توں ہٹ جاویں آ، پر توں ہٹوں کوئی نوں۔ چاچا، تینوں 24 گھنٹے نا میرے ہی وہم ہوندے نے۔ کوئی ہور پاسے خیال رکھ لیا کر، میرے بارے ہی سوچی رکھنا ہے۔ اچھا۔ کیوں، میں اپنی دوستاں در نہیں جا سکدی؟ میریاں بہناں بڑیاں ہوئیاں نے، او میرے در آ ویندیاں نے، میں جاواں سکدی؟ کیہڑی بہن در گئی؟ میں کوثر در گئی آں۔ میں اج کوثر توں ہی پچھنا۔ او تینوں پتہ ہے بھئی او در توں جاسیں نا، اوہدا گھر والا بڑا گندا جیہا ہے۔ او گندا۔ کھپا جیہا، او سوانی بڑا گندا۔ میری گل سن، اس اپنی سوانی روک چھوڑنا بھئی اج توں بعد توں ماہ نور در نہ جاویں، اوہدا چاچا آیا ای۔ تے میں وی اے چاہنا نا بھئی او آکھے بھئی ماہ نور در نہ جا۔ اچھا، چاہنا بھئی میریاں بہناں میتھوں دور ہو جاون۔ دور ہو جاون۔ ہیں؟ رل جمیاں نہیں بہناں۔ تیری تاں زندگی گزر گئی چاچا۔ اچھا۔ ہن مینوں توں برباد کرن تے تلیا ہویا ہے۔ ہاں، میری زندگی گزر گئی ہے تے تینوں میں برباد کروں گا۔ میرے موئے بھرا دی دھی ہے، میں آہندا ہوں تیرا کدائیں ہو جاندا نا تے میرا چوکا چھٹ جاندا۔ چلو، پر ایں نہیں کر چاچا، دانا اتھوں زہر دا لئی آ، او گھول تے مینوں دے چا، مر ویساں، جان چھٹ ویسی۔ جدن کو ٹائم آیا نا زہر دا، ہاں۔ زہر ہی تینوں میں پیوا کے وکھائیساں۔ امید تاں ہے چاچا، توں کرنا ایہو کجھ ہے، ہیں؟ ہن جا گھر، جا۔ کدائیں مینوں موقع لبھن دے نا، میں ہاں موقع دی تلاش ہے۔ کدائیں مینوں موقع لبھن دے، مڑ تیرے کول میں پچھساں۔ ہن کی بھا منیندی؟ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے ماجد؟ ٹھیک ہے؟ مینوں کوئی نوں ٹکردا کہ تھیں چکر ہی کوئی نوں مریندا؟ نہیں جی، تینوں پتہ تھیں چون تے ملنا لازمی ہے۔ میں کیوں آیا موں اپلائی کرے نوں۔ ہاں۔ ٹریننگ چلدی رہی، دعا کر شالا میری نوکری دا ہو جاوے۔ ہاں۔ تے ڈائریکٹ ASI لگا۔ تیرے بھرا دے دھماں ویکھی اتھے پوندیاں اک واری۔ اپلائی کر سٹے؟ ہاں، اپلائی کر چھوڑیا، 2 مہینے ٹریننگ تے گیا رہیا۔ ہاں۔ اج ہی آیا تے میں آکھیا بارش آئی ہے، مربے پھیرا ماریا تے میں راہ کوئی نہیں ودا۔ پتہ نہیں اگے ہی داتری لے کے جاندا پیا۔ اے ڈیلی ایویں تے نہیں ڈھوراں نال کریندا جیویں اج ہوئی۔ بارش 2 دن تے ساہ ہی نہیں لین دتی۔ ہاں۔ ہلو، ہور توں سنا، توں کی اج کل کر رہیا ہے؟ میں ایسا کہ ہرنا مگے۔ نہیں، کدی اپلائی شپلائی کرے ہاں توں؟ نہیں، کوئی نہیں، پر 3-4 کلے رقبہ ہے، تینوں پتہ۔ پر رقبہ تاں گزارا ہو جاندا ہے۔ رقبہ تینوں پتہ اپنا ہی کافی ہے، نوکری۔ میرا پیو جیہڑا نا، او آہندا، میرا پترو، جیہڑا پڑھ کے تے کسے دی نوکری کرنی ہے نا، اس نالوں آ 4-5 کلیاں دی واہی کر لوے نا، ہک تاں گھر دا گھر اے بالاں کول۔ بالکل۔ مڑ او آ جٹکا بندہ، جٹکے ذہن دا۔ مینوں اس 10ویں تک پڑھایا کوئی نہ، 12ویں تک۔ اس آکھیا، نہیں، سانوں کوئی نہیں لوڑ، بس حساب لکھ پڑھ کر لے، کھاد بی the پتہ لگ جاوی، تے باقی سانوں کوئی نہیں لوڑ۔ اے میرے مربے پتہ نہیں، خیر آئی۔ موٹر چلاون آئے ہو، ہور تے نہیں تے ساڈا کیا کم ہوندا ہے؟ موٹر کوئی نہیں چلاون آیا۔ ہاں۔ او فوجی دی جیہڑی سوانی نہیں اکثر۔ ہاں۔ او فوجی تاں ہن 6 مہینے جاوے تے 7ویں مہینے ساہ ہی بندی۔ اے حرکتاں چ کینوں نہ گئیاں؟ او آئی ہاتھ دیا، میں اوہدے مگیراں۔ ہاں۔ بال وی دو جم گئے، تاں وی او پھدا ہی نہیں دیندی۔ او تیرے اوندی باک تے ساجرے دودھ لین۔ ہاں۔ ایویں مگر رلکدا آیا۔ تے نہیں، ہن اگے نالوں نا، اگے کوئی نہ مطلب بلیندی چلیندی۔ ہن بلیندی چلیندی، دور دور کریندی۔ ہاں، تھوڑا جیہا آسرا مل گیا ہے۔ بلیندی کوئی نہیں، دور دور کریندی۔ فائدہ کوئی نو۔ چلو، منہ چوں کوئی بلارا تاں کڈھیا ہی اس نا۔ ہاں، عاشق واسطے تے ایہی کافی ہے۔ ہاں، یعنی کہ اگے چپ کر کے نلک جاندی۔ ہاں۔ پہلے بال ویلے، دوآ بال، ہن تے بالڑی ہوندی 5 سالاں دی۔ اچھا۔ تے پرسوں اس آکھیا دور دور کھلو رہو۔ میں جو پنجواں چھیواں سال ہے تیرے تھیں پلے۔ پولے کوئی نہیں سو مارے؟ ہاں؟ پولے۔ رہندے ہن اوہ۔ اک میں فوجی نوں دس سٹنا، میں کہ فوجی نوں دس سٹ تے کی اس مڑ نوکری چھڈ کے تیرے پارے تے بہہ جانا۔ ہاں۔ نہیں، آخر او بوہے ساڈے تمدے تے کل بندے آکھسن، آصف ہوراں نال ہو کے کرایا، شرم کیتا کرو۔ نال ہو پر شادی کر لا، اے نت نت جیہڑا گل تاں سن، نال ہو کے اے تاں کرا سٹے۔ میں تے اتھے کدی وی نہ وساں۔ چنگی بھلی نوکری لگی کھلوتی، آکھے نوکری لوا کے آیا کم کردا۔ اچھا، اتھے جیہڑے ساڈی تحصیل دے تھانے جیہڑے نیڑے ہن، ہاں۔ اتھے بوانے تے تیری نوکری کوئی نہیں؟ نہیں، انشاءاللہ اتھے ہی ہے۔ او نہ، پہلے دور لیندے نو۔ میں اپلائی کیتا ہے، میں آکھ محمد حسین نہیں، چوہدری محمد حسین چھجو، اوہدے پتر کوئی لگا ہویا بوانے۔ یار، میری انشاءاللہ پوسٹ بوانے ہی لگسی۔ بڑا کی ہو گئی، تو سفارش پوائی ہوئی ہے۔ ہاں، چوہدری ثاقب بیٹھا بھائی تیرے۔ بالکل بھائی، سفارش ہے تے بوانے انشاءاللہ۔ ایویں۔ چلو ٹھیک ہے۔ چند میں مک چاٹ کیتی وتاں کتے۔ میرے لیے تو کری، تو کری، مطلب چار لتر ودھ مارنے تاکہ تو سدھر جاویں۔ پولیس والے بھائی، پولیس والے ہی ہوندے ہی۔ کپڑے دھو دھو کے سارے نونہہ ترٹ گئے نیں، کوڑے کیڈے او لگدے پئے نیں ہتھ۔ ماہ نور، السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے ہانی؟ ہاں، ٹھیک آ، توں سنا؟ میں ٹھیک آ، اللہ پاک دا شکر ہے۔ ویکھ لے، نونہہ ودھاون نوں لگی ہوئی آں، کپڑے دھوتے ہوں دو دے لگاتار۔ ہاں۔ الارے ہن بستریاں دے کپڑے وی ہن، او ترٹ گئے ہن، ہن کوڑے لگدے پئے ہن ہتھ، میں آکھیا لا لوں ودھ ویساں۔ اللہ تے کی کردی ودی ایں ہور اس توں علاوہ؟ نہیں، کجھ وی نہیں بس۔ تے اچھا، میں تیرے کول گل پچھنی سی یار۔ خیر ہووے شالا، توں ہک نہیں توں دو گلاں پچھ۔ اچھا، توں ٹلو نال کدے ودی ہوئی سیں؟ تینوں کیا دسیا؟ میری دھی نہیں عروج او؟ ہاں۔ اس نے مینوں دسیا ہے۔ عروج؟ ہاں۔ کوئی اگوں ادھر ادھروں ویکھ وی لیا کرو کہ سانوں کون ویکھدا پیا ہے، کی نہیں، کل نوں کوئی ہور ویکھ لیسی مڑ۔ او اتنی سمجھدار ہے؟ ہاں، سمجھدار ہے ماشاءاللہ میری دھی۔ میں اس در نا اتنا فوکس کدا نہیں کیتا تے اس کسے ہور نوں تاں کوئی نہیں دسیا؟ نہیں، فی الحال تے مینوں ہی دسیا اوہنے۔ تے کوئی ویکھ کے کم کیتا کرو۔ چلو ٹھیک ہے اقصیٰ، تیری بڑی مہربانی۔ ہاں۔ توں میری اکھیں کھول چھوڑیاں نا آ کے دس کے، ہن میں آئندہ نا خیال رکھیا کرساں۔ ہاں، ویکھی تھوڑا جیہا دھیان رکھیا کرو، نالے بالڑی ہے نا، اوہدے ذہن چ کی جاسی کل نوں۔ ہاں، پر میرا نا لمبر بند پیا ہے، بجلی ہائی کوئی نہ۔ ہاں۔ تے میں تلوں تے ویکھیا تے ادھر ٹر پئی ہاں، میں کہ اوہنوں دسینی آں، پریشان نہ ہووے۔ ہاں۔ تے عروج میرے پچھوں لگی آئی ہے، تے میں جاتا بھی عروج معصوم بچی ہے، اوہنوں کی پتہ؟ شکر کر ہلے اوہنے مینوں دسیا ہے، کسے ہور نوں دس چھوڑدی تے مڑ۔ ہاں، ایہہ گل تاں تیری بالکل ٹھیک ہے اقصیٰ۔ چلو آئندہ میں خیال رکھیا۔ ہاں، خیال رکھیں، مہربانی تیری۔ میں تیرے کول بہتی آندی میری دھی، کیونکہ تیرے نال پیار جوڑ بہتا کردی ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تے تیری مہربانی ہے، اوہدا دھیان وی رکھیں تے نالے فی الحال بھائی ٹلو دے فون تے رابطے رکھو، جو وی ہے نا، اوہنوں نہ نال لے کے جایا کر یا میرے ول بھیج چھوڑیا کر۔ اچھا، چلو ٹھیک۔ ٹھیک ہے، فیر میں جاندی ہاں۔ نہیں، نہیں، میں نا جا کے ہلے برتن کپڑے دھوونے نیں سارے، تے میں دھو کے نا فیر اگر ٹائم لگا تے مڑ آساں، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ، مہربانی۔ اللہ میریا، جے پھٹنی جئی زمین وچ نکلدی پئی ہے تے اس ماں نوں اتنیاں گلاں دس ہی لئیاں نیں۔ چلو شکر ہے، اقصیٰ مینوں دس کے جاندی پئی، ہن آئندہ میں خیال رکھساں۔ ٹھہرو نا سرکار ہو۔ کی مسئلہ ہے؟ بڑی ایں حال حال گھتی ہوندی، تیرے نال گل کردا پیا۔ کیوں، میں نال کی گل کرنی ہے؟ میں پہلے ایہہ دس، چھیواں سال جاندا پیا تیری شادی نوں۔ ہاں۔ ساڈے تھیں پرنی گیا۔ تے میں تیری منتاں تے ترلے پیا کردا۔ 5 منٹ گل سنن نال ہی تیری اے وے نا، میری کوئی منتاں ترلے نہ کر، ٹھیک ہے نا؟ میں تینوں اپنی جتی دے برابر وی نہیں سمجھدی، سمجھ آئی ہے؟ میں تے تینوں برابر سمجھدا ہاں۔ ماں، ہن مینوں اگلی گل دس، کی گل کرنی؟ چھڈ میرا ہتھ تو۔ گل تے سن۔ میرا ہتھ چھڈ۔ میں کہیا میرا ہتھ چھڈ۔ میں نپیا تے میں چھڈن کان نہیں نپیا۔ میں کہیا میرا ہتھ چھڈ۔ ہتھ چھڈ نا میرا، کوئی ویکھ لیسی تے کی آ؟ ہتھ چھڈو میرا۔ شرم نہیں آندی اے؟ میں فوجی نوں دس چھوڑنا کہ توں میرا ہتھ پھڑدا، مینوں راہ چ چھیڑدا، تینوں شرم نہیں آندی اے؟ اس مڑ کیہڑا مینوں فائر مار لینا؟ او فائر وی مار لیسی۔ اے چاٹ ماری دا نا، میں تینوں نتیجہ دسیساں۔ جا توں جو کرنا کر لویں۔ میں نا توں ویکھسیں توں چاٹ کینوں ماری۔ او کھا لو کرماں والیاں، بچے بڑے بن گئے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے بزرگو؟ بڑے چچے شچے رکھ لئے نو۔ ہاں پترا، اصیل بچے بنائے نا۔ اچھا۔ اللہ کرسن تے پل جاسن۔ اچھا، ہن تے مینوں کتنے دینے نو؟ او پتر، پنج ہن۔ او تاں اپنا یاد کر، توں آکھیا توں اے میرا بھتریا وی لگدا تے بھنییا وی، تے نا میرے ڈھیر سارے رشتے ہن، توں پڑھ تے نوکری لوا تے تینوں میں گفٹ دینا۔ ہاں، یاد ہے نا؟ کیتی جائی گل۔ بالکل یاد ہے نا۔ ہن سنا، تیری نوکری کتھے ودی؟ الحمدللہ، بہادری والے تے پوسٹنگ ہو گئی، نوکری لگ گئی اے ایس I. سب توں پہلے مبارک تینوں دیونا ہے، وردی وی نہیں پائی، میں کہیا پہلے جا کے چاچے بابے نوں جا کے مبارک دینی ہے۔ خیر مبارک، میں تاں بڑا خوش ہو گیا میرا پت۔ تے جیہڑی شے مرضی ہوئی منگ۔ نہیں، کسے شے دی کرنی لوڑ، اللہ دا دتا بڑا کجھ ہے، تے میں آکھیا چاچے ہوراں نوں خوشی دی بڑی گل ہے، بڑی گل ہے۔ میرا پتر، غریب نال پیار کرنا، بے ایمانی نہیں کرنی، کھاونا نہیں، حکومت نوں نہ کھاؤ۔ کسے دا حق اساں کدی نہیں کھادا، نہ وڈیاں کھادا ہے تے نہ الحمدللہ میں کھانا۔ بس حق دے راہ تے ٹرنا تے انشاءاللہ ٹردے رہنا۔ حق تے بندہ بھاویں مر جائے۔ مینوں نا، جیسے میں انہاں وردی دتی نا، اک میرے کول قسم لئی آ۔ ہاں۔ گنہگار چاہے تیرا پیو وی ہووے نا، اونوں نہیں چھڈنا۔ شاباش، شاباش، اے گل ہے نا۔ ہاں، تے باقی الحمدللہ تینوں شکایت دا موقع نہ ملسی۔ ہر جگہ تے تہاڈی امیداں تے میں پورا اترساں۔ شاباش او چھورا، شاباش۔ بھلو وی، ہن کجھ کھاندا؟ نہیں، نہیں، میں کجھ نہیں کھاندا، میں چلدا، بس تہاڈے کول دعا لین آیا ہاں، تے چلیا، اج میرا پہلا دن ہے۔ اللہ تیری زندگی کرے، توں کامیاب ہے۔ بہت شکریہ جی۔ ٹھیک ہے، میں چلدا ہاں۔ ٹھیک ہے پت۔ دل میرا انجے آہندا ہے، چھوہر دا نا، اے پولیس دی نوکری لگ گئی، ماہ نور دا رشتہ اس نوں نہ دے چھوڑاں۔ لے ملنگی آ، قابو ہو جا، اس نوں وی دیونا۔ بتی نوں پیا کھلا۔ نورو توں؟ ہاں۔ ہوئے ہوئے۔ خیر تاں ہے؟ ہاں، تے ادھر آئی آں۔ پریشان لگدی پئی ہیں۔ پریشان لگدی پئی آں۔ ہاں۔ ویکھ نا، دنیا پھٹ گئی ہے۔ ہاں، اج کل دے نکے نکے بال ہی سیانے ہو گئے نی۔ اوئے، اس دن میں تینوں نہ دسن آئی بھئی میرے موبائل دی بیٹری ختم ہے، بند ہے موبائل، بجلی کوئی نہ آئی۔ ہاں۔ تے عروج میرے نال آئی آ، او چھوٹی اقصیٰ دی دھی۔ ہاں، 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 اوئے، نکو۔ نکو، اس جا کے گھر ماں نوں دس آئی۔ تیری خیر۔ تلو تے جا آنٹی ماہ نور نا اے آپس وچ گلاں کریندے پئے نا، اس ہک گل جا ماں نوں تفصیل نال دسی تے اقصیٰ وت میرے کول آئی آئی بھئی چھوہر نوں نا تسی بچ بچا چھوہر توں کیتا کرو، او نہ ہووے بھئی تیرے چاچے نوں دس چھوڑے۔ تے میں نا وڈیاں دیاں گلاں، ہاں۔ او کہاوتاں صحیح نو، پتھر تے لکیر ہن۔ بھئی نکا وی سپ تے وڈا وی سپ۔ صحیح گل ہے۔ ایہدا مطلب اے بھئی اج او دسیا ہے ماں نوں۔ او تاں کل نوں کسے ہور نوں دسیسی۔ جے میرے گھر دے نوں اس گل دا پتہ لگ گیا نورو، تے میں تے جیندے جی اجڑ جاساں۔ او کیویں؟ اس بچی ماں نوں دسیا ہے نا؟ ہاں۔ تے جے کل نوں ایہا کدے میرے گھر گئی ہے، جاندی بیر شیر کھوویں۔ ہاں۔ تے جے اس میرے گھر دے چا دسیا بھئی تلو تے ماہ نور دی آپس وچ سیٹنگ ہے۔ ہاں۔ تے کم بڑا خراب ہو جانا۔ میں تے خود حیران تے پریشان ہاں۔ اچھا، ہن آپاں اس کول نا بچ بچا کریساں۔ میں ہاں جاندی، تینوں پتہ میرا چاچا بہوں کھوری جیہا ہے، اس بڑا مینوں نک کیتا ہویا ہے۔ ذری اک باہر نکلاں تے مگروں ویہندا کھلوتا ہوندا سگلی سپ طرح کنی چا کے۔ جس ویلے آئی ہے نا، سید شاہین دے ٹائم طرح ترکھی آئی ہے، کسے ویلے ٹائم کڈھ کے آ گئی کر۔ اے تینوں آکھیا بھئی رل کے اج پٹھے کتر لینے آں، میں گھتئی نہیں آں۔ دل تاں بڑا آہندا ہے، پر مجبور ہاں، کی کراں؟ مجبور کیہڑی گل توں؟ خیال کیتا کر، آئے ویکھ لا سنڈیاں، ایدے ویکھ۔ او خیر مہر، اے نہ کوئی نہیں بندے نوں نگل چھڈنا ہوندا، اے پٹھیاں شٹھیاں دے وچ ہوندیاں۔ اے ہوندیاں تے اُتے چڑھ جان تے درپھڑ بن ویندی، تے خیال کیتی کر۔ جیہڑیاں وڈیاں سنڈیاں چمبڑیاں ہوئیاں نا۔ اچھا، ایہدا مطلب ہے میں سنڈی ہاں؟ ہن میں تینوں آکھیا؟ چھوڑ دے۔ او میں تاں اونج گل کیتی اے، تے نکیاں نکیاں سنڈیاں۔ سنڈیاں نوں گھاہ چمبڑدا تے سنڈیاں چمبڑدیاں نا، مٹھا کھیندے نے تے تاں۔ او ویکھ لا، ہن انہاں نوں گھاہ چنگا لگدا، او تے چمبڑیاں ودیاں، ہیں؟ جے میں سنڈی ہاں تاں توں وی تاں گھاہ ہی ہے۔ چلو ٹھیک ہے۔ دھیان نال جا۔ ٹھیک ہے، میں جانی ہاں۔ اپنا خیال رکھیں۔ ایہدا مطلب ایہہ ہے کہ ایہہ بچی بچی نہیں، ایہدا وان ہن مینوں وٹنا پونا ہے۔ اقصیٰ بہن، چپ کر یار۔ تینوں کی پتہ؟ میرے کول گھٹ رہندی سی، تیرے کول بہتا رہندی سی، میری دھی۔ مینوں پتہ ہے، میرے دل کول پچھ کے ویکھ، مینوں کتنی تکلیف ہوندی پئی ہے۔ میری دھی۔ پتہ نہیں کاہے سنے سلکھنے اونوں مار چھوڑیا۔ نی میری بہن، گل سن، اسی تاں مارن تے شک رکھی بیٹھے آں، پتہ اوہنوں کوئی سپ سلونگ لڑ گئی ہووے۔ ڈاکٹر نے دسیا دھپا کسے نے نسا پھا دے کے ماریا۔ ایہنوں کہہ پھا دے کے ماریا کسے نے، شالا اوہ مرے جنے وی ماریا اوہنوں۔ میری بہن، اوہدے کول اللہ پچھسی۔ توں صبر کر۔ توں تیرے ول گئی سی میری دھی، مڑ نہیں آئی واپس۔ میری بہن، تینوں پتہ ہے، میرے تے تاں ودی رہندی، سارا دن میں اوہدا خیال رکھدی آں۔ بھکھی تسی ودی ہووے، اوہدا خیال رکھدی آں، اوہنوں روٹی اپنے ہتھاں نال کھویندی آں۔ اوہدا پیو آئے گا تے مینوں کی پچھے، میری دھی کتھے کیتی آ، میں کی جواب دیواں گی اوہنوں؟ اچھا بہن، صبر کر، میں اتھوں وی جانی آں۔ نی میری بہن، صبر کر۔ تے سائیں تیرا آیا کوئی نہیں، اس کی آکھیا؟ اوہ ہلے نہیں آیا، حالات بہت خراب نیں، انہاں نے اوہنوں چھٹی نہیں دتی۔ ہاں۔ انہاں کوئی نہیں چھٹی دتی اوہنوں۔ ہاں۔ کوئی نہیں آیا۔ میری بہن، اللہ پاک خیر کریسی، توں پریشان نہ ہو۔ ایہہ نصیباں چ اوہدے ہائی، ایہہ ہی موت۔ باقی جس ماریا، اوہدے کول اللہ پچھسی۔ میری دھی نوں کیوں ماریا؟ اوہدا کی قصور سی؟ میری دھی پہلے تیرے والی تے گئی سی۔ او میرے تے متھے ہی کوئی نہ لگی، میں گھر ہی کوئی نہ ہاموں، میں کتے کم گئی ہوئی ہاموں۔ اچھا۔ ہاں، تے گل سن۔ ہاں۔ تینوں کسے تے شک تے نہیں؟ ہاں ہے، جس دن میں شادی کرن توں پہلے میں جس دن ایتھے آئی ہاں نا، اس تھیہ دے وچ آئی ہاں، ہاں۔ اک بندہ ہے مینوں، جیہدا ناں واجد، واجد دا پتہ ہی نا؟ ہاں۔ اوہ مینوں، میری دھی دے اک دن مرن توں پہلے اس نے مینوں چھیڑیا، میرا ہتھ پھڑیا، میں چپیڑ ماری اوہنوں میں۔ مینوں کہندا اے، میں تینوں پچھ لیساں، میں تیرا علاج کر لیساں۔ کدھرے مینوں لگدا اس نے تے نہیں میرے ماری دھی نوں۔ ایہہ وی ہو سکدا ہے۔ نالے اوہ جیہڑا ساڈے تھیہ دا ہے آصف، ہاں۔ ٹھیک ہے، اوہ تھانیدار لگ گیا ہے نا، ٹھیک ہے۔ اوہ ایتھے، اس دے کول ہی سارا کیس ہے میری دھی دا۔ اچھا۔ ہاں۔ اللہ خیر کریسی، توں پریشان نہ ہو، ٹھیک ہے؟ پریشان کیویں نہ ہوواں بہن، میری دھی دا مسئلہ ہے۔ مینوں پتہ ہے۔ اچھا، میں جانی ہاں، کیونکہ تینوں پتہ ہے، اوہ میرے کول عروج راہندی آئی نا، تے اواڈ ڈواڈ میرے گھر وی آوندا کھلوتا ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے میری بہن۔ ٹھیک۔ میں کی کراں؟ توں تے چپ کر جا، توں کیوں روندی پئی ہے؟ اوئے بسم اللہ، میں تاں آکھیا تے پرانے پوسٹے ہو گئی ہے، تے ہٹ کے منہ وکھاوݨ ہوئی گیو۔ آ مینوں مسکے لانے چھڈ دے، بے غیرت، تے میں تیتھے امید کائی نہ۔ تیری شرم حیا ہے یا کوئی نہ؟ کی بنیا؟ اتنا گر جاسیں، او اتنا گر جاسیں۔ کی بنیا ہے؟ میں تینوں دساں واجد، تیرے خلاف ملی میں شکایت ہو۔ دعا کرو سچائی نہ ہووے۔ جے اگر ہوئی ہوئی سچی، میں تینوں پٹھے لٹکا کے اتنا مریساں، اتنا مریساں کہ تیری ست نسلاں یاد رکھیسن۔ اچھا، وردی لبھ گئی ہے، ہن توں بیلیاں نوں تڑیاں دیوݨ کان لگ گیا۔ وردی نہیں لبھ گئی، بچی تے کی لانا ہے؟ ایڈا توں ظالم بن جاسیں۔ جے اگر تیرے اوندی ماں تے نہ سیٹ نہیں ہوئی تو توں بچی نال ایڈا ظلم کر چھوڑیا۔ آصف، میں تیرے نال رل کے کھیڈیا، توں مینوں اتنا ظالم سمجھدا پیا۔ او واقعی میں اس نوں چاہندا ہاں، میں اوہدا ہتھ وی نپیا ہے، اس مینوں چاٹ وی ماری ہے۔ بچی تے سب توں پہلے توں پایا گیا اوتھے۔ جدوں بچی قتل ہوئی ہے نا، توں اتنا اوہدا ظلم کر چھوڑیا۔ او یار، میں باہروں آون گیا، میں حال حال گھتی ہے یار، میں ایڈا بے وقوف ہاں بھئی آپ مار کے تتے والے اندر ساں بھئی آپ چھوہر موئی پئی نے۔ توں اپنے آپ نوں بچان واسطے کیتا ہے۔ تاں میں پیا جاندا، عزت نال شامی تھانے آ جاویں۔ میں او تیرے بچپن دے رل کھادے نے، ویکھی جانا تے نہیں تے میں دھریک کے لے کے جانا ہے۔ نہیں تے میرا عملہ آ کے تینوں او لتر مریسی، او لتر مریسی، تینوں لے کے وی جاسی۔ عزت نال شامی پیش ہو جاویں تھانے۔ صحیح آندے نے جیہڑے وردی ہے نا۔ اے وردی نا میں کسے حق غریباں دے واسطے پائی ہے، ٹھیک ہے نا؟ تے میں ایندے چ اے نہیں ویکھنے میرا پیو ہے، میرا بیلی ہے، میرا بھرا ہے، ٹھیک ہے نا؟ قانون قانون ہے۔ شامی تھانے آ جاویں۔ حد ہو گئی ہے۔ رل کے کھیڈے، اکے تھیں چ رہن والے، تے یا وردی ڈھائی سو، تے آ کے اتھوں گلوی نپی۔ صحیح آندے، جیہڑے اے پولیس والے ہوندے نا، اے بیلی وی نہیں چنگے ہوندے تے دشمن وی بھیڑے ہوندے۔ اس تاں نہیں رعایت کرنی۔ لمبر نوں نال لے کے شامی تھانے جاساں، ایہدے چاچے نوں۔ نوری؟ تینوں کی ہو گیا یار؟ توں میرے کول انج لگنی ایں جیویں اجنبی بندے کول بندہ لگ جاندا اے۔ میں کی غلطی کیتی اے؟ کی گناہ میں کیتا اے؟ توں میرے واسطے ہیں ہی اجنبی۔ میں تیرا مطلب نہیں سمجھیا۔ بس مینوں نہ بلایا کر، نہ میرے سامنے آیا کر۔ میرا تیرا کوئی رشتہ نہیں رہ گیا۔ ماہ نور، توں تاں میرے نال جیون مرن دی قسم چائی آ۔ چائیاں ہن، پر ہن کوئی نہیں۔ میں او قسماں تروڑ چھوڑیاں۔ کیہڑی مجبوری بن گئی اے؟ جتھے گل عزت تے آ جاوے نا، اتھے بندہ کنڈ ہی کر جاوے تے بہتر ہوندا اے۔ ماہ نور، ماہ نور، میں تاں تیرے پچھے اپنے گھر دی نوں ماریا، کٹیا، اوہنوں چنگیاں نہیں جاندا تیری وجہ توں۔ تے توں وی پئی آہنی ایں بھئی مینوں نہ بلاویں، کیوں؟ اج توں بعد نا اپنی سوانی دے کلوز رہویں۔ مینوں نا تیری کوئی ضرورت نہیں۔ آ جیہڑا مکالا میرا کیتا ہویا اے نا، تیری مہربانی۔ خدا دا نام آ، اج توں بعد میرے راہ تے نہ آویں۔ کوئی تاں رولا ہے ماہ نور، میں تلاش تاں کرساں بھئی تینوں کیہڑی مجبوری اے۔ کدے ایہہ وی میرے اتے تاں نہیں شک کیتی کھلی عروج آلی گل دا؟ کیونکہ اس مینوں دسیا نا، متاں ایہدے ذہن وچ ایہہ گل ہووے بھئی اوہنوں میں ماریا۔ کوئی رولا تاں ہے۔ ہائے عروج، تینوں کتھوں کتھوں چھڈاں میں؟ کتھے ٹر گئی ماں نوں چھڈ کے اگلے دن روڈ۔ اقصیٰ، ودی ایں؟ ہاں، کون اے؟ آصف ہاں۔ آ جا اندر، لنگھ آ بھرا۔ کی حال اے؟ ٹھیک ایں؟ ٹھیک آ، بہہ جا۔ بیٹھا، ہور سنا؟ شکر اللہ دا۔ میں تاں باہروں پتہ کیتا، کوئی نہ ودی۔ باقی آنا تاں میں آہی ہور حساب نال، بہن کول کھانی آ مٹھیائی نوکری دی۔ پر کی کراں، ہن حالات اس طرح دے ہو گئے ہن۔ تے جس حساب وچ میں اتھاں کجھ وی نہیں کر سکدا۔ تے باقی اک تے گل پچھنی اے، میں صحیح صحیح دسنی اے۔ پچھو۔ عروج دا زیادہ آن جان کدے آ یا عروج دے کلوز کون آ سب توں زیادہ؟ ماہ نور۔ ہور دے کدی وی نہ جاندی؟ نہیں، ہور واجد ہو گیا یا کدی ہور دے؟ ہور کدھرے جاندی نہیں سی، بہتی اوہدے گھر جاندی سی۔ کہ مینوں روٹی وی کھانی، میں ماہ نور ول چلی جاواں۔ نہانا، ماہ نور ول چلی جاواں، پانی پینا، ماہ نور ول چلی جاواں، کھیلن جانا، ماہ نور ول چلی جاواں۔ پتہ نہیں۔ اچھا، جس دن موئی اے کاکی، اس دن او کدے آ؟ اودوں وی اوہدے ول گئی اے، مینوں کہندی اے میں اوہدے جاونا اے، میں کہیا لا جا۔ اچھا، مینوں دس، توں مینوں اتھے تھانے سائیڈ تے لے کے جا کے دسیا اے بھائی، واجد نوں توں چاٹ ماری آ۔ ہاں۔ واجد تاں اپنے صفائی پورا اتریا، او ضامن وی دے گیا، تفتیش وچ پورا اتریا۔ ہاں۔ او تے چھٹا ڈھکا، اس توں علاوہ کوئی ہور سراغ ہووے، جے اگر تیری نظر کوئی بندہ ہور ہووے۔ واجد تاں اپنی صفائی دے آیا، ضامن وی دے آیا۔ ہاں، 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 مینوں یاد آیا، ماہ نور تے ٹلو دونوں بیٹھے ہوئے سن تے میری دھی نے جا کے ویکھیا سی تے اوہنے آ کے مینوں دسیا سی کہ امی، اس طرح اس طرح میں دوناں نوں ویکھیا تے میں جا کے اوہنوں دسیا سی۔ ہاں، اوہناں دوناں دا چکر چلدا پیا اے۔ مینوں میری دھی نے آ کے دسیا سی کہ امی، میں اوہناں نوں انج انج کر کے ویکھیا اے تے میں جا کے اوہنوں دسیا سی کہ میں کہیا کوئی تے شرم کرو۔ بس، توں ہن اتھے چپ کر جا۔ ہن مینوں سراغ مل گیا، ہن اگر میں جانا تے میرا کم جانے۔ توں مطمئن ہو جا، تیری دھی دے قاتل نوں میں کدی وی نہیں معاف کردا۔ او میری وی دھی آ۔ ٹھیک اے۔ باقی ٹھیک اے، اپنا خیال رکھیں۔ ٹھیک اے۔ چلو، اللہ کرے لبھ جائے میری دھی دا قاتل، شالا اوہدا ککھ نہ رہوے جنہیں میری معصوم جیہی دھی نوں ماریا۔ حیا نہیں ہے معصوم نال ظلم کرن لگیا؟ او آصف، بوڑھا بندے کی خیر تئی؟ اے بوڑھے بندے دی کرتوت دا تینوں پتہ اے؟ او صحیح گل بنی ہوئی واجد، کہ نہ انہاں دی دوستی چنگی تے نہ انہاں دی دشمنی چنگی۔ میں گھروں نکلیا تے اس میری آ کے گلوین نپ لئی، اخیری لمبا رکھیا بھئی میں ضامنی دینا جے بچی دے قتل وچ۔ توں مینوں ایہہ گل دس آصف، نوکریاں اللہ پاک دیندا اے، بندے نوں اوقات یاد رکھنی چاہیدی اے۔ تھیں دا بزرگ بندہ۔ اچھے، تھیں دا بزرگ بندہ اے۔ بھائی کھول واجد۔ کوئی بندے نوں ہتھ نہ پیا لاوے۔ ہلے مینوں دسو، تیری دھی نوں جے اگر بے رحمی نال کوئی مار کے اتوں سٹ کے وگ جاوے، توں کی کریسیں؟ میں اینوں چیر کے اینوں چیر، اینوں چیر، اس بالڑی معصوم نوں مار کے قتل کر کے اتوں سٹیا۔ معصوم بالڑی نوں؟ کیہڑی نوں؟ عروج نوں۔ عروج نوں اس ماریا؟ اس ماریا، اس ظالم۔ غلط فہمی ہونی سر جی تہانوں کھائی۔ مینوں ملنگی مارنی آ۔ توں اینوں منہ دس انہاں نوں۔ جی۔ دس۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، میں ہی ماری ہے۔ او بے غیرتا، او معصوم بالڑی نوں توں مار گھتیا۔ تینوں شرم تے حیا نہیں آیا ملنگی؟ توں اللہ توں نہیں ڈریا؟ تینوں ترس نہیں آیا؟ اس ماہ نور تے نال رل کے بیٹھیا ویکھ لیا اے۔ اس جرم وچ مارے سو۔ نال رل کے؟ ایہہ بتری نال رلیا ہویا۔ ایہہ بتری نال رلیا، ایڈا بے غیرت ظالم ہے۔ اینوں نا میں تاں نا چوک دے وچ کھلار کے نا، دس اوئے۔ ایہدے سینے چ اتنیاں گولیاں ٹپا۔ کیویں ماریا ای اونوں؟ او ظلمیا، تینوں شرم نہیں آیا؟ کیوں ماریا ای اونوں؟ سارا کجھ اے کراون والا، اے بے غیرت موجب اے اوہدے قتل دا، اے۔ یعنی کہ اے تلو نال رلی ہوئی ہے۔ آ جاندی ہے نا، اینوں میں دسنا بئی میں ملنگی کی آں۔ ہاں چچا۔ ہو آئی ہیں تلو کول؟ ہاں؟ تہانوں کہاں دسیا؟ مینوں سارا کجھ پتہ۔ چاچا، چاچا۔ میں اپنی اکھیں نال ویکھیا تلو نال تے۔ سمجھ آئی؟ توں مینوں ایہہ دس، میں مرد نہیں؟ چاچا، توں کیہو جیہی گلاں کریندا پیا؟ تیرا خیال نہیں تے گھر دے وچ کجی ردھی رہ، ہیں؟ میں تاں ہن ویکھیا ہے، توں تاں کوئی چند دا ٹوٹا ہے، توں تاں بہوں سوہنی ہے۔ چاچا، میں تیری بتری ہاں۔ خبردار، تینوں ایہہ پتہ کوئی نہیں، نہ میرا اوہ بھرا تے نہ میری توں بتری۔ سمجھ آئی؟ میں نا ہن حال حال گھت دیونی ہے۔ گھت، حال حال گھت۔ ہاں۔ میں آکھنا ہے تلو نال رلی ہوئی۔ ہاں؟ نہیں تاں میرا آکھا من چا۔ چاچا۔ میرا آکھا من چا۔ چاچا۔ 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 چپ۔ چاچا۔ چپ۔ چاچا، گل سن۔ چاچا، ایہہ کی؟ چاچا۔ ہن میری گل دی سمجھ آئی؟ مینوں سمجھ آ گئی۔ میں نا ہک شرط تے تلو نوں چھڈیساں۔ کیہڑی؟ اگر توں میرے نال پکی کریسیں، اس توں بعد نا توں مینوں چھڈیسیں۔ او کرماں والیے، میں تیرے نال پکی کر لئی اے، توں ہن تلو نوں دل وچوں کڈھ چا۔ سمجھ آ؟ ٹھیک ہے نا؟ اج توں بعد میں تلو در نہیں جاندی۔ بس ٹھیک ہے۔ تے توں کسے نوں ذکر نہیں کرنا۔ میں کیوں کراں ذکر؟ او میرا بی بڈھ گیا۔ تلو دے بارے ذکر نہیں کرنا۔ عروج؟ عروج؟ پت، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں؟ میری سوہنی دھی، میں صدقے ہو جاواں، میں صدقے۔ ایہدے نال پیار کر، پیار کر بابا۔ عروج، توں کیویں آئی ہے؟ توں کیویں آئی ہے؟ ہیں؟ جلدی جلدی آ گئی۔ اچھا عروج، توں ہن کسے نوں نہ دسیں نہ پئی۔ ہاں۔ دسیں نہ پئی، عروج دسیں نہ، تے نشائی لے بیٹھا۔ سمجھ آئی نا توں؟ پیار توں مانس دیندی ہے۔ اچھا۔ ہاں۔ تے عروج جی، میں تیری مانو آں نا؟ مانو نا، میرا پیو مینوں آکھدا مانو، جھولی چ پئی اے۔ جھولی چ پئی آ مانو۔ اور امی نوں نہ دسیں، ایہہ بڑی پکی ہے، اس جا تے ساری گل دس چھوڑنی ہے۔ اوئے، اینوں کدائیں کڈھ چا باہر، بڑا موڑ بنیا بیٹھا ہے۔ نا، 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 دوبارہ ایہو جیہی گل نہ کریں۔ تلو تے میں بیٹھے سے، سمجھ تے ساری گلاں ماں نوں دس چھوڑیاں۔ ہن اینوں گٹھے لا کے میں تے مر پئی آں۔ کیوں کباب وچ ہڈی بن گئی ہے؟ کیوں بن گئی ہے؟ کیوں بن گئی ہے؟ ارے میرا بابا، دیکھ، دیکھ، دیکھ۔ ایہدے نال ہن کی کراں؟ میں تاں آہنی آں، ہن اینوں اتھے کی کرنا ہے؟ اینوں چا کے تے باہیاں سٹ آ۔ ہاں، کسے کݨک ہی سٹ دے۔ ہاں، انہاں آکھنا بھئی، ہاں، بھئی کوئی سپ شپ لڑ گئی ہے، ٹھیک ہے؟ ٹھیک، ٹھیک۔ جلدی کر۔ باہروں دیکھ، باہروں۔ جلدی کر، میں ویہنی آں، جلدی کر۔ اینوں اتنا اک مریا ہے تے FIR تے مثال اے لکھیا ہے۔ پچھلی زندگی جے اگر باہر آ جاوے نا تے آکھیں لعنت تیری زندگی۔ تے چل دوئی کدے؟ ایہدے نال دی دوئی۔ او فی الحال فرار ہو گئی تے انشاءاللہ اونوں میں بشکدا اونوں وی نہیں۔ جلد او وی پھدی جا، چل گا۔ چل۔ اوئے اللہ، میری توبہ۔ تلو، تینوں پتہ ہے؟ سارا تھیں میرے تے شک کردا۔ میں اوہدی ماں نوں چھیڑدا موں تے اس میرے منہ تے چاٹ ماری آ۔ تے او سارے تھیں دسیا، مینوں آسو دسیا۔ اس آکھیا تھانے آ کے اتنے عملے دے سامنے اس آکھیا اس میرے منہ تے چاٹ ماری آ۔ تے اس آکھیا میں نے چاٹ دا کھڑوک تے میری دھی نوں اس ماریا۔ ہن مینوں سمجھ لگی ہے کہ ماہ نور میتھوں دور کیوں ہو گئی آ۔ ایہدا مطلب ایہہ آ کہ ماہ نور نوں اس بلیک میل کیتا، ماہ نور تے ایہدی سیٹی رل گئی۔ ماہ نور تے ملنگی دوویں رل کے مارن والے نے چھوہر۔ او اس کاکی ویکھیا تے ماہ نور نوں۔ ہائے، ہائے، ہائے۔ قیامت جیہڑی ہے نا، او اسے توں نیڑے۔ یا اللہ، میری توبہ ہے۔